عورت دا حسن شرم و حیا ہے، اور شرم و حیا دے محافظ دو چیزاں نہیں. ایک ڈاکٹر اقبال آندا ہے، وہ آندا ہے وہ آندے سبحان اللہ، نسوانیت زن کا محافظ ہے فقط مرد. جس قوم نے اس زندہ حقیقت کو نہ پایا اس قوم کا خورشید بہت جلد ہوا زرد. وعدے اللہ دا بندہ عورت دی نسوانیت دا محافظ مرد ہی مرد، مردانہ قوت دے دل وچ غیرت، یہ دو چیزاں عورت دا محافظ ہے نہیں. تے ہن سینے وچوں غیرت، جسم وچوں قوت ختم تھی گئی ہے. نسل کشی کیتی بیٹھی خوش دیتا تھیونے جی میں بھنگی دے چرسی ہوندے ہیں. بھنگی دے چرسی کو بھیج دے نا سارے کھانے پکا دے، او بھڑوا لبدا ودا اسی چرس دی پوڑی کیتی پئی ہے. والا میرا دیا کہ کیا کہ سارے پوزے گوشت یا اتریوں جنتی بوٹی دا نا ہی کوئی نہ. مزاج جڑے بھنگی چرسی والا باپ بن ونجے، بزرگ فرمیندے نے بندہ مزاج کالا بن ونجے والا روڑی دے گھوں ودا لبدا ہوندے. تے جڑے مزاج بول بول والا ہوے والا باغ لبھن دی لوڑ ہے. مزاج تے بن گئے لندنی یورپی تے کاں والے. ہن جتھے اسلام کو دے تو بھنگی ویندا پیا ہے تر دی بازار چ ڈھٹا جو صحیح دڑئی. میں جی بے وقوف مولوی کوئی آیت پڑھی کوئی قرآن کوئی حدیث جوں بے ہوش انہیں دا گرو لنگیا ہوا کہ خیر ہوا کہ ڈھائی پہ ہوا کہ نام مرادو کیا پہ کریں ہوا کہ خشبو ہوا کہ بے وقوفا مزاج دے پچھانو مزاج بھی ہے علاج کر دے بندہ مرے دو پرچا بنجا خشبو ہوا تے آیات تھوڑا جا گھونچا آیا سنگھا جو صحیح تے اٹھ دا آیا دیکھا پتہ دے لگے مزاج شناس ہے. ابا جدو یہود نصارا جے کان دے پیچھے ٹرسیں دے روڑی دے گھنوے سی، جے بلبل تو پیچھے تے باغ وچ گھنوے سی. اے ہمیشہ منزلیں تے مزاجیں دے سفرن جے چلسیں داتا دے غوث پاک دے پیچھے دے اسلام دے گلستان وچ گھنوے سے. نعرہ تکبیر. علماء حق اہل سنت، نظام مصطفیٰ، شان مصطفیٰ، قانون مصطفیٰ، تعلیم مصطفیٰ. اللہ دا بندہ الٹا دور آگے تھا جو ناخوب بتدریج وہی خوب ہوا کہ غلامی میں بدل جاتا ہے کون. ڈنٹیا میں وتے کو کی میں ضرورت ہے یہ میرے بھین دا ناگ دی کشتاں دے لڑائیاں پائے وے تے ہن نہ تے مسلمان گھندیاں تے لڑائیاں ہن تے اگلیاں کتھ پچا دتن نہ گھنسا دے والا اکثر مولوی صاحب مندے کڈھیں دے. میں کہتی ولایتی بے غیرتی دا دیسی ترجمہ کروں دے مندے بن ویندے. تو سادو ڈانسر سادو نچتی ٹپتی پئی ہے. ڈانسر ترقی نچن ٹپن اے بے شعوری ہے کیوں دیس نال جنگ دیسی لفظ نال. ابا عورت ایمان تاری نال انگریز برقع لا دے نکر پوائے سی اساں نکر لاہا ختم کر دے کپڑے پوا دے تے برقع پوا دے گھر ودے بھی لین جے لاہا گی دے او دے نالن جڑا پویں دا ودے اون دے جنگے. ہائے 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 موک گئی ہے غیرت وے اللہ دا بندہ ہیندے کولوں دے او جڑا زہر والا گولا ہوندا نا چوہے مار ڈو ڈو گھندے ونجو تے جان چھڑیندے ونجو دنیا دی نہ خود زمین کو اوکھا کروں نہ زمین سا کو اوکھا کرے. غیرت مندے دا جہان ہے تے غیرت مند جیویں نہیں تھا. غیرت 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 سب کچھ. اسلام دی تاریخ پڑھ جتنی تے کوئی عزت عظمت اوسی پیچھو غیور دے سر تو نظر اوسی. جب امت بے غیرتی دے منافقت آئی امت لڑ گئی. غیرت نے امت کو شاہی تخت پوائن. ڈاکٹر اقبال آندا ہے غیرت ہے وہ چیز جہان تگو دو میں، غیرت ہے وہ چیز جہان تگو دو میں پہناتی ہے درویش کو تاج سرے دارا. وعدے بدبختہ نبی کریم دی شاہی غلامی والی جمہوریت لانگ مارچ ووٹ الیکشن بندے دے ڈھیر تھوڑے نال نہیں ملدی. نبی دی شاہی نبی دی غیرت نال ملدی ہے. یا رسول اللہ حق چاہیے. علماء اہل سنت زندہ باد.
فیضان خواجہ محمد شفیع صاحب اللہ دا بندہ غیرت دا جہان وڈا وسیع ہے بہت وسیع جہان ہے حدیث پاک چاہندا ہے ان اللہ غیور میرا رب غیور ہے میں غیور ہاں میرا صحابی بھی غیور بے شک غیور ہے تے غیرت مند نال جوڑ ہوندے لوہا دے لکڑ ویلڈنگ نہیں تھیندے لوہا لوہے نال ویلڈنگ تھیندے غیرت مند نال جڑ سی نبی سائیں تو فیض گھننی نا پہلے نبی سائیں دا سامان تے رکھ اللہ دا بندہ ٹبے دے تے پانی سٹنا پوندا ہے جدو کھڈا دے ٹویا مرے سے پانی خود بخود آویں دے تو غیرت گھر نبی دی رحمت دا پانی خود بخود آویں سی غیور نبی ہے غیور خدا ہے غیور صحابہ غیور آل غیور ازواج غیور اولیاء جے ہنائے نال جڑنی پہلے غیرت کر دولت دے کنجاری لکیندن غیرت مند دولت نہیں لکیندا عورت لکاون نال کہنے نال عورت لکاون نال ہن میں تے کو حدیث سنے باریکی دی آپ سمجھ ونی انتہا کیا ہو سی حدیث پاک چ مشکات شریف دیوان ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم لا تباشر المرأة المرأة فتنتها لزوجها كانه ينظر اليها متفق علیہ حدیث پاک ہے کہ کئی عورت اپنے مرد دے اگوں دوجی عورت دے حسن دا ذکر حدیث پاک ان ایمانداری لسو کئی مسلمان عورت دوجی مسلمان عورت دے حسن خد و خال بھی ہوندا کیے ہوندا متائی ہوندا نہ کیے اے بھی اپنے شوہر دے اگوں ذکر نہیں کر سکدے تے تیرے میرے جنازے کے تک گئے کھڑے غیرت دے رسول آکھے امتی دے اگوں مومن دے اگوں عورت مومن دا حسن بیان نہ تھی وے تے ہن ہندے نال ہاتھ کھڑا ملے والا آپ تے رول اجانی عشق دے دعوے کیتی کھڑی اے ہے نبی کریم دا فرمان ذی شان اے کہندے کیتے دسو مومنے کیتے نہیں ہیں باقی آیات حدیث تے یاد ہیں دے اے کنڈے لگے نہیں کو مولوی بھی نہیں سنے دے پیری نگل ویندن کیوں انہیں کو پتہ ہے کو سنے دے وے تو نوٹ بند نوٹ خارش شروع کھشکن شروع تھی ویسن تے مولوی دا کام ہے پھساونا او تے آدھے ہولے ہولے ٹرو ذرا تیز چکی تو دے چیڑیاں اڈ ویسن جتھے نہیں بلی دے لو شکار دے ویندے مر باندھی ہے ایویں لگدے جمہوری بنی بیٹھی ہے شکار جو کرنے سی ابا ہی گالو مولوی کرے ہی غیرت دا نا گھنسن غیرت نال جو جنگ ہے غیرت دی گال حدیث پاک ہن میرا صحیح اے ہی غیرت عورت تے عورت دا حسن حیا دا حفاظت پردے نال ہے کہدے نال ہے پردے نال ہے بزرگ فرمیندن گھر ہوں ویلے وسدن جدوں عورتاں دا خیال بن ونجے نا پکا جو ساڈا یا محرم رشتہ ہے تے یا شوہر ہے باقی بندے مر گئے باقی بندے گھر وسدے تے جدوں مرد آکھن محرم عورتیں یا میری بیوی باقی رنا مر گئے ابا بے دی جدوں گوشت دے گن سے اپنی دال نہیں چنگی لگدی ہی گل اسلام پردے وچ کیونکہ دال گوشت دا مطلب ہے اللہ سے نہ سارے مرد سونے بنائے نہ سارے رنا سونے بنائے کچھ مرد سونے کچھ رنا سونے تے فطرت عورت دی عورت آدھی بندہ سونا ہوئے مرد آرے عورت سونی ہوئے ہن سارے کو دے سونے نہیں مل سکدا سونے دے گھر کوجھیں دے گھر تے ہن ابا تے کو جو اللہ سے دال دیتی ہے جب بے دا گوشت نہ دیکھ سیں دال دے کنایت نہ کرے سے شکر پڑھ سے جے گوشت دیتی ہے سے دال ہے شالا خدا چٹ کر رہے اڈے گوشت ہر ویلے دال گھر رہی میں تے نہیں کھندا تے والا جدو سارے گوشت لبھن ونجو نا تے دالی چھوڑ جو والا گوشت نہیں لبدے والا ڈنڈکے لبدن کیا لبدن غیرت والے دے کنے کیتے سوال ہے بے غیرت دے کن بندن بے غیرت دے کن بندن بزرگ فرمیندن ٹھڈے لوئے دوتے بھاویں لاکھ تھوڑے مار کہیں داتری بزرگ فرمیندن جیڑا بے غیرت ہے لا او سمجھی ٹھڈا لوئے
کیا ہے اندر ہتھوڑے جو مارے نا اندی کہی رمبا تے فرمایا جڑا غیرت مند ہوندے تتا ہوندے تھوڑا جو تھوڑا مرے سے اوزار بڑے داوے سے گل بابا غیرت مند جڑا غیرت دل وچ رکھے نا ول بزرگ فرمیندے غیرت نہ تقریر نہ لندی ہے نہ وعد نہ لندی ہے غیرت رب دی عطا نہ لندی ہے فرمایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ ابا ہی غیرت وے انسان کو غیرت آوے نہیں دی قدر دا تے میں سوال نہیں کر سکدا کیا شان ہے وہ کتے کول جو غیرت آوے وہ 3 لاکھ دا وک دے اے جڑے لڑا کے کتے انہاں شکاری کیوں پہ لڑ دے انہاں غیرت ہوندی ہے آدھے نا اچھا تو بھی نہیں تے میں بھی نہیں جا تو راسے یا میں راسا ہی دی وجہ تو 3 لاکھ ودی قیمت لگ دی کتے دی غیرت دی وجہ قیمت ہے وہ غیرت کتے کو لا ونجے 3 لاکھ ہے جتے بندے کو لا ونجے کتنی قیمت والا بن ویسی وہ جڑا بے غیرت ہے غیرت مند کتے تو بھی کیا ہویا ہے اولئک ہم شر البریہ ہے تے جانور تو بھی بدتر ہے جن کو دین دی غیرت نہیں تھی دی غیرت نہیں غیرت لکاون دا نام ہے ایمانداری نال دسو تواڈے بدن دا حصہ ایک کپڑے وچ رہندے ایک کپڑے تو باہر رہندے جڑا کپڑے وچ رہندے او زیادہ چٹا ہے جڑا نکلا رہندے کالا ہے دیکھو ہاتھ دے منہ سینہ بھی دیکھو سبحان اللہ ایویں جڑی عورت پردہ نشین ہے نا خاتون دے مستور ہے سیدہ قدسیہ دے نال فیض ہے جنہاں نال نسبتاں ہون وال فیض ہی تے اتھوں ہوندے نا وہ خاتون مستور جڑی نہ کہیں کو دیکھ دیئے نہ کہیں کو دیکھن دیں دیئے یہ دی اماں غوث العظم جیلانی جمیں دیئے یارویں تے منے دو تے یارویں والے دی سیرت کردار کو کنڈے لگے پین ملا کرامتا بیان کریں دیں تے ولی ہیں دا سیرتا نہیں بیان کریں دیں سیرت بیان پیسے بند کرامتے تو سوداگر جو ہیں اللہ دا بندہ اللہ دے ولی دی کرامت سونی ہے تے شریعت کو جی صاحب زادیں دے کو کرامتا بیان کرو جا دن سے میرے ڈاڈے دی کرامت میں کہتی ڈاڈے تارے کو کرامت شریعت تو بغیر ملی ہے چٹ تھی میں شریعت دا ویری ہیں کرامتیں دا زور ہے نانا وجہ کو جو کرامت ملی ہے نبی دی شریعت نال ملی ہے شریعت نال جنگ کرامت دے سانگے کیوں سی بیمان ملنگے اللہ دا بندہ یہ گال ہے عورت حفاظت یہ پردے دا جہان ہے کیا ہے بولو ایک ذمہ دار کھڑا دے انہیں میں پردے نال بحث پا کرا کہ مرد پردے دی کیا لوڑ ہے وہ کدھر نال مکئی رہی کھڑا تے مکئی دی چھلی دے سٹا نہیں ہوندا انہیں دے موتے کو رب کتنی پردے پوائیں سبحان اللہ ایک لا دوجھا لا تریجھا لا چوتھا لا وچ موتی نکل میں کہ ذمہ دارا قرآن دی آیات دے برحق کے حدیث بھی ہیں پر جی ہوں جا مردہ تے انہیں جا کفن میں کہ میں بے عدتے کوئی نسیندہ قرآن مجید اللہ سی فرمین دے آیات میڈیا آیات احکام دے آیات تشریح دے آیات تکوین تصدیق کریں تے تائید کریں میں کہ سنوے تیری چھلی کھڑی ہے کہ ہاں سٹا میں کہ ایمان اللہ جے میں پکن تو پہلے ایک پردے لاگی نہ چھلی پکشی آ کے خراب تھی ویسی میں کیا بدبختہ اس چھلی دا کپڑے لاگی نے نا تے کچی دے دے خراب تھی ویسی بل سمجھ گھن میرا دوستا چھلی کو دے رب سہیں پردے پوائن دے مسلمان دی عورت دے رب کو ڈھیر عزیز ہے اللہ اکبر یا رسول اللہ یا علی علماء حق اہل سنت سبحان اللہ اسلام غیرت دا نام ہے پردے دا نام ہے پردہ عورت دے حسن دی حفاظت دا نام ہے جڑا پردے دا محافظ 4 دیواری اور عورت گھر وچ عورت ہے یا غیر محرم نال عورت ہے جڈوں گھر تو نکل سی یا غیر محرم دے شوہر تو علاوہ ہاتھ اوسی غیر محرم دے سمجھی لیڈی بن گئی ہے عورتوں کو آدن جڑی باہر نہ نکلے تے لیڈیوں کو آدن جڑی گھر نہ وڑے ان کو وڑاونا پوندے ان کو کڈھنا پوندے ساڈے علاقے دی غیرت دی گل ہے ساڈا علاقہ ان پڑھ بی بی صدکے جاواں پر غیرت ہمیشہ
گھر آئی جناب چھپر دا تے بھا جو لگ گئی اگ لگ گئی ہے محلے والے آکھے وہ بی بی نکلا آکھے وہ خدا دا نام منو میں منہ تے جیندے نہیں دکھایا تے میں کیویں نکلا باہر اللہ دی قسم ہے بی بی سڑ گئی ہے منہ نہیں سی کڈیا اے ہے غیرت کہے پڑھے مفتی دیتی ہے آپ دے خالی پتیلے نہ کیوں کیا دے سن پیر دیتی ہے نانا رب العالمین سینے میں رکھی ہے سی ان پڑھ جو کھڑی ہے تھی مر گئی ہے سڑ گئی ہے دوسرے کو منہ نہیں دکھایا کہیں پڑھایا کیڑے مدرسے دی پڑھی ہوئی ہے کیڑے پیر دی دسی ہوئی ہے نا غیرتیں دے علاج غیرت کہیں دکان تو نہیں ملتی رب دی عطا نال ملتی ہے میں ایک دکان دے بیٹھا تے ماسیاں آ گیا مائیاں آندے حضرت صاحب کپڑے گھندا بیٹھا آندے حضرت صاحب تو رنا کوئی نہیں میں کہتی رنا ہے لیڈیاں کوئی نہیں رنا ہے میں کہتی کیویں تے کو کیویں مولوی صاحب پتہ لگ دے کپڑے گھندا بیٹھی سنی ذرا عورتیں کو ٹکانے دے دماغ دے وجنے پھٹ پوسنے میں کہ ماسی اے دس یہ جتنی کپڑے دے ڈیزائن ہیں جوتے دے ڈیزائن ہیں کوئی رنا بنے دیں یا بندے آکھے سی بندے کڈھے دیں تے بندے بنے دیں میں کہ چٹ تھی میں بڑا سکتے ہیں گھن نہیں سکتے ڈیزائن دماغ تو کڈ گھن دیں فیکٹری وچ بڑا گھن دیں تے کو گھن کے نہیں دے سکتے میں کہ ماسی جدن تے باہر آئے وے نہ گھر آرام ہے نہ باہر آرام ہے سبحان اللہ گھر رہو کیا رہو گھر رہو وہی مان اللہ سے اون پیو دی وڈی تعریف تھی پوچھو کیا آکھے اللہ دا بندہ 24 گھنٹے کرسی دے بیٹھے 5 پتر مولا کریم تے ہر ویلے خدمت کرے ان کو تے کہیں ٹور دے ونجنا ہی نہیں پوندا ایندا مطلب ہے جڑا کرسی دے بہے دے خدمت کراوے بادشاہ ہوندے اللہ دا بندہ عورت کو رب گھر بلائے مندے کو آکھے تو کر دے کو کھوا سبحان اللہ اے بادشاہ تھی کیوں اے بادشاہ کمیں دے تساں ودو ٹغاری تساں ودے چیندو مالٹے سیب کیلے تساں ودے وچ چیندو تتی دھوپے ڈھونگر ودے کٹوے نو ابا سیاں سارا نہیں تے اے تے گھر بیٹھا بیٹھن کپڑے کیوں گھنن ویندن چوریں دے تھان تے ڈانگیں دے گز آپ کماویں دے پتہ لگے تو دکان دے ویسے 100 والا لبسے اے ویسے 600 والا لبسے ہی گل دے اوکھا تھی آودی ہی گل دے بازار تے لا ونجن دے وچ سوکھا تھی بڑی سارا کچھ گھن دے آپ دے بزرگ فرمیندن جیڑی عورت حیا والی ہو سی مرد گھدے دے کفایت کرے سی جیڑی آکھے تیری شے گھدی میں کو پسند نہیں سمجھ تیری نہیں سبحان اللہ تیری نہیں ہن میرا سائیں میں کہ ماسی او روٹی دا رومال گھن روٹی کی تے رومال نہیں ہوندا کندوریاں اے گھنن لگ پئی میں کہ ماسی اے دس روٹی دے کیوں رومال پہ گھن دیا باہر روٹی کاج دے نہ دیو تے روٹی بے قدری لگتی ہے میں کہ ماسی روٹی کی تے اللہ سے پردہ لہے آکھے کو کہ رسول بھیجے آکھے کائنا کوئی نبی میں کہ کو تے میں کہ جے روٹی دے رومال نہ ہوئے تے روٹی بے قدری لگ دی ہے جے رن دے برقع نہ ہوئے تے اے بھی بے قدری لگ دی ہے رانوی اللہ اکبر یا رسول اللہ یا علی حق چاریار زندہ باد اوے با نعرے تھوڑے مارو نعرے ویلا کی دی ویندو میں کو ڈرامے باز تھوڑا نعرے سارے میرے نہ مارو جی کو زندہ تھی سن اسلام نال تھی ویسو نعرے نال کوئی زندہ نہیں تھیندا بس اساں دے مرے پیو با مرے کو کیا نعرے نال زندہ کرے سے جی سو ہوں ویلے جو نبی سیں دی شریعت غیرت حیا ہر پاسوں ہو سی جدو پانی سک ونجے مچھاں مر ویندے اساں دے مریا مچھاں سے شریعت دا پانی دے سک گئے کچھو کو میں جیندے رہندے مچھاں مر ویندے مچھاں مر ویندے کچھو کو میں جیندے رہندے کیوں کچھو کو میں ہوندے جمہوری دل کیتا تے پانی اچ تے ٹھڈ لگ گئی تے سکے تے آ بیٹھا ایڈو کام بھی پورا تے اڈو بھی آئی ایم گڈ مسلم 5 نمازاں 5 فلماں اے بھی راضی او بھی ایک مچھی دی شان ہے مولا دا نام ہے صرف پانی وچ جی سی ذرا کڈھو ونجو ہوں ویلے پھڑکن شروع کر دے سی مومن دی حدیث وچ مثال ہے المومنو فی المسجد کسما کے فی الماء مومن کو مسجد وچ میں قرار ہوندے جویں مچھلی دا پانی وچ روح باغ بہار ہوندے اللہ اکبر اسا کچھو کو میں بن گیا
مومن دی شان مچھی وانگے مومن شریعت تو بغیر نہیں جی سکدا ہن میرا میں کہ بھائی دس بھائی ڈبہ پیک کیا ڈبہ پیک آگے دی جُتی ڈبہ پیک کیوں آ کے 5000 دی ڈب شاپر وچ بند جُتی شاپر وچ ول شاپر ڈبے وچ ڈبہ شو کیس وچ پوچھو کسی جڑی او ہے 5000 دی اچھا تے جڑی باہر پئی ہے اسی سیل دے جُتے 200 دی اے کتنے ہیں اللہ دا بندہ تو آپ سوچ سیل دی قدر گھٹ ہے ڈبہ پیک دی قدر ودے جڑی گھر دے پردے وچ بیٹھی ہے دی قدر رب وچ ود ہے جڑی باہر ودی ہے دی گھٹ ہے سبحان اللہ تے انگریز والے دے نزدیک جُتی قیمتی انہاں ڈبہ بنایا خدا دے نزدیک رن قیمتی انہیں برقع بنایا ہے یہ دے قدریں دے فرق ہیں قدر والے کول ویسے قدرہ پیسے بے قدریں کول ویسے دے ککر دے چڑسیں دے کنڈے لگ سے ککر دے انگور چڑھایا ہر گچھا زخمایا ککر دے نیچان دی اشلائی کولوں فیض کسے نہیں پایا ککر دے انگور چڑھایا ہر گچھا زخمایا آج زخمی نہیں تھی پئی امت دیکھا انگریز دے ککر دے جو چڑھے کھڑے دے اور پوچھو کنڈے آگے تھی کیا سی پیٹے چل سارے اچھا جی دل وچ ہارٹ کے دماغ وچ ذہنی ڈپریشن ہے جوڑے وچ جناب درد ہے سارے جسم میں شوگر ہے الحمدللہ ہم ترقی یافتہ لوگ ہیں ہم کیا ہیں اچھا جی پھر اماں دا کیا حال ہے بھائی ہمارا فیملی ڈاکٹر ہے اماں دا الگ ابے دا الگ سسٹر کا الگ مسٹر کا الگ فیملی ڈاکٹر فخر بن گئے فیشن بن گئے اللہ دا بندہ دین سارا غیرت دا نائی غیرت عورت کو لکاون دا نائی اج تو عورت چا لکا انگریز بم نہ مارے تے والا کھی غیرت دا دشمنی رن کڈ ڈالر دیندے رن لکا بم مریں دے وہ کچھ نہیں دے دا اور رن دے دے ان کو پتہ ہے جڑی لکی بیٹھی ہے نا اندر لکی بیٹھی ہے وہی ہے وڈا بم میں وہی لکی تے ہے جڑی شیر حیدر کرار پیدا کریں دی ہے وہی لکی تے ہے جے پیٹ چ مہر علی تے داتا علی اجویری نکل دے یہ لکی دے کام میں نہیں نکلی دے نہیں جڑا باہر ودے نو شیر نہیں جم جا لکیا شیر دبیں جن ایک شیر جو ہوئے سبحان اللہ ایمان دا اللہ سبحے جنگل جو ونجو گدر ڈھیر ہوندن کے شیر اچھا جو ووٹ کروں دے حکومت کہیں دی بن سی کہیں دی بن سی تو جلے گدر شیر حکومت کرے سن شیرے نال کیا بن سی کچھ بھی نہیں لبنا ابا جمہوریت نال گدڑیں دی حکومت ہے تے شیریں دی حکومت حیدر کرار دے نال ہے ایک شیر لکھاں گدڑاں دے اوتے بھاری ہے کافریں آ کے وساں ڈھیرے سے اے شیرن وہ آ کے شیر ہوندے جہاد نال گدڑ ہوندے پرچی نال پرچی پاؤ دے اے ڈھیرن ہی گل جمہوریت دا زور ہے انہیں حکومت جو سنبھالنی ہے سنبھالی نہیں کھڑے یا ناس والا دین ملوک میں بادشاہ وزیر کو بھیجاؤں گا کہ وہ ترائے دلے لابا ترائے پہلے دلہ دن ہون ماڈرن دور ہے ذرا اپ ٹو ڈیٹ یہ رستے جو کہ چوار ویندا پہ منڈا جاندا پہ اس آ کے ساری دھر آئیے گا ایک دم منڈا پینٹ شرٹ پاڑی داڑھی شاڑی مچھا منا دے ویندا پہ ہاتھ گھیو دا ڈول ہے انہاں خیر کی دے ویندا پی انہاں کہ میری سسٹر نے لو میرج کیا ہے پہلے آدن ہمشیرہ دا مطلب ہے کٹھے دودھ پیون والی اور آدن سسٹر دا مطلب ہے ڈبے دا دودھ پیون والی انہاں کہ اوراں ہاتھ وچ ڈول تو دے گھن ونیا پستول پہلے آدن لو میں نکل گئی ہن آدن لو میرج کیتے سی پھڑے انہاں کہ اوراں ولا مراد ہل دے ایک دلہ دے نقدی مل گئے او کی نہیں تھی بادشاہ کو گھن گیا کہ بادشاہ سلامت اللہ لب آیا ہوں کہ نا مرادا میں ترائے آکھن تو ہے گن نہیں ہوں کہ جے سر معاف کریں تے ترائے پورے ہوں کہ کی میں ہوں کہ ایک دلہ اے دوجا دلہ تو تریجا دلہ میں وزیر ہوں کہ والا مرادا اے تے دلہ ہے تے تو میں کی وے دلے ہوں کہ جے بادشاہ وزیر دلے نہ ہون تے قوم بھی دلی نہیں فیضان خواجہ محمد شفیع صاحب اللہ سوالہ دین ملوک لوگ بادشاہوں کے دین پر ہوتے ہیں وہ جب بادشاہ صدیق عمر عثمان ولی ہوئے تے ہوں دے معاشرے میں جمن والا خواجہ حسن بصری ہو دریا کوڑے ہوں میں نیرہ مٹھا نہیں نکل جا تم میں دیوال کو خربوزے نہیں لگ دے ابا یہ گال ہے تو میرا سائیں
یہ گاہ لئی ہوں انگریز نے ہر شے کیتے پردے بنائے دروازہ شیٹ صوفہ شیٹ کرسی شیٹ میں کہتے ہیں کہ روندی پئی ہے پہوئے لگا پہ اس کرسیاں کو پوائی کھڑے میزیں کو کرسیاں کو رنے تو لبھا کے کرسیاں کو گڈے کو میزیں کو پوائی ویندن وہ چٹ تھی وہ اننے کو نہ پواؤ اننے کو پواؤ اللہ سے چادر اننے کی تے نازل کی تے کو کرسی کو پہو لگا پہ چادر شیٹ بیڈ شیٹ فلانی شیٹ رنے تو لا کے تے کھڑکے کو پوائی جاندن پہو دا مہینہ ہے دھاڑ نکل گیا انہیں دی اللہ دا بندہ دین غیرت دا نائی حیا دا نائی جے غیرت حیا نہیں بھی تے جی مر تیرا بے فضول تیرے کیتے غیرت مند بن کے جی دھی بھی لکا بے دی دیکھنا اپنی دکھانا غیرت مندوں کو نہیں غیرت مندوں کو نہیں آدے جڑا بننے دا دیکھے تے اپنے لکاوے غیرت مندوں کو آدے جڑا اپنی لکھاوے بے دی نہ دیکھے اللہ دا بندہ یہی غیرت دا شمان تو ہن میں تو آپ کو حدیث پاک سناواں نکاح کیوں کیتا ویندے سبحان اللہ نکاح کیوں کیتا ویندے اللہ اکبر یا رسول اللہ حق چاریا سند نکاح کریں دو رسمی رواجی رسم رواجن چا کیتا آئی لگ یو تے آئی لو یو پہلے تے نکاح بعد کیوں آ سی برادری کیا آکسی نک رکھن کی تے میں کہ لک ٹوٹ گئے نک ودا بچے نہیں یہ کہ تک ہی کو بچے سی حضرت سلمان فارسی یا ہور صحابی رسول ہیں ایران وچ گئے ایران والے بڑے آپ کو تہذیب والا سمجھتے ہیں صحابی رسول دے گنا کھانا آن رکھیا تے جدو آپ نے کھانا تناول فرمایا ایک لقمہ ڈھائے پیا فتح جو کی تو نے باقی سارے وزیر وزراء کھڑے لقمہ جو ڈھائے پہ تے آپ نے چک کے کھا لیتا سجے کھبے کھڑے جو ہنو آکھے وے خدا دا بندہ یہ کیا کی تھی یہ لوگ کیا آکشن بے تہذیب ہے کوئی عقل شعور نہیں کو تلو چاک دے کھا گی دیسی اتے تھوڑا پہ یہ تہذیبیں دے بدترین بے تہذیبی تہذیب دے پجاری صحابی رسول دے اعتراض کیتے سی صحابی رسول دا جواب سونا سبحان اللہ صحابیوں کو فرمیندن میں غصے نہ لٹھے نے فرمین حل ترک تو سنت حبیبی لحاظل ہوما کا کہ میں اپنے نبی دی سنت کو انہیں پاگلے کیتے چھوڑ دے وہاں سبحان اللہ کہیں دے کیتے پاگلن کیتے وہ ایران قیصر و کسرا دے بد تہذیب والے علم دے فنون والے کو میرے رسول دا صحابی فرمیندہ پہ پاگل ہے نکل والا رسول دا پیچھو چل لڑا لے اللہ دا بندہ یہ نمی سکول والے دے تہذیب والے ایکشن یورپ والے کیا کہیں گے یہ تہذیب کے خلاف ہے ان کو میرے نبی دے صحابی والا جواب دے دے ڈاند تروڑ گنے حل ترک تو سنت حبیبی لحاظل ہوما کیا انہیں ڈنگرے دے واشے کیتے میں اپنے نبی دی سنت چھوڑا نام مرادہ یہی سنت دا کمال تے ہے جو اتنی وڈی سلطنت والے سارے جوتے میں پہ رول دو سبحان اللہ سبحان اللہ تہذیب والے ہن تہذیب والے ہن قانون والے ہن تمدن والے ہن علوم تے فنون والے ہن سائنس تے فلسفے والے ہن میرے نبی دے چند صحابہ رسول دی تربیت والے سنت رسول دے پابند جو آئے نا ایران دے قیصر و کسرا دی اٹ نال اٹ وجا دیتی ہیں سبحان اللہ اللہ دا بندہ جڑا بے ایمان تے کو آکھے وے داڑھی منا لوگی کیا ایکشن لوگیں تو نہ دیکھی رسول خدا تو دیکھی سبحان اللہ ایک بزرگ کو پوچھو نے مرید لجپالا مومن رہنا چاہنا تے مومن مرنا چاہنا فرمانے وال ایک دلیل رکھ اپنے کول کیا فرمایا جڈوں کوئی کام کر رہے ہیں یا چھوڑیں اے آکے خدا رسول کیا آکسن تے فرمایا جڈوں آکسن بندے کیا آکسن فرمایا وال کافر تھی ویسے ہوں یہ دلیل تے بن گئی ہے بھائی لوگ کیا آکسن لوگ نہیں چھڑیں دے بھانے جیرا کو جی کر رہے ہیں برادری نہیں چھوڑیں دے جے پیسے ڈھیر مرچاں تے ولاک سے ڈٹھی برادری کو نہیں کھواونا دیتا لون ہوئے تھوڑا ولاوی بدنام ڈھیر ہوئے ولاوی ایک کہیں پاسوں خلقت نہیں چھنے دی
ہن میرا صحیح تے جگو سنت رسول پہ رکھے نا او تہذیب نہیں او وحشت سنت رسول اعلی سبحان اللہ اتباع کرن والے صحابہ انہاں دے پیچھے چلن والے اولیاء تے ایک ولی ایک پاسے پوری دنیا دے کافر ایک پاسے وہ اللہ دے ولی دی جُتی دا مقابلہ بھی نہیں کر سکتے اللہ دا بندہ دین شریعت سنت رسول دیتی پیروی کیتی کر تے استا پیسے جی اللہ سی پہلے کو استا دتیا ہن انہاں کو تال علوم فنون اصل دے نال نہ اللہ سے دتیا ہن رسول کریم دی اطاعت نال دتیا ہن حدیث پاک ہے یا معاشر الشباب من استطاع منکم بات فلجت فإنه غض للبصر واصل الفرج ومن لم يستطع فعليه بالصوم فإن له وجاء آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں نوجوانو او نوجواناں دا گروہ فرمایا جڑا تواڈے وچ طاقت رکھیں دے نا نکاح کرن دی شادی کرن دی تے فرمایا شادی کر لے شادی کیوں فرمایا ہن مقصد سن نکاح دا فإنه غض للبصر کہ اکھ کو بچاون دا یہ سب تو بہترین سامان ہے وآحسن للفرج تے شرم گاویں کو محفوظ رکھاون دا بہترین طریقہ ہے ومن لم یستطع علیہ بالصوم تے جڑا طاقت نہیں رکھیں دا نکاح دی فرمایا اون دے تے ضروری ہے روزہ رکھے کیا رکھے روزہ رکھے این دا مطلب ہے نکاح سنت جدو سمجھ دے کرے سو نا رسمی نہیں سنت والوں دے دو مقصد دن ایک اکھ دی حفاظت دوجا شرم گاویں دی حفاظت ایویں نا میرا صحیح ہن کیوں جیڑے ویلے بندہ روٹی کھا باوے نا دال نال والا گوشت بھی آ ونجے نا نہیں کھندا رجا جو بیٹھا اکسی بابا رجا بیٹھا جیرے ویلے اللہ سے تے کو جائز عورت دیتی ہے نا تے جی میں پیٹ راج گئی میں نفس اپنے کو رجا چھوڑ ہن بنے کو نہ تک دیداں پئی ودا اکھی سک دیاں دل بھکھے اے بھکھا سک دیاں اکھی نہ رکھ مومن دا رجا کی ہوندے رجا دل والا مومن یہ مطلب جا نکاح دا مقصود ہے اکھ دی حفاظت دے شرم گاویں دی تے جڑا جو سنت سمجھ کے نکاح کر رہے ہاں پاس پاس جناب پارسا مرد عورت ہوئے ہاں کیونکہ اللہ سے جدو جائز دیتے ضروری سجے کھبے منہ مارے سجے کھبے منہ مارے عورت کیتے یہ حکم ہے مرد کیتے بھی یہ حکم ہے ہوں میرا صحیح اے ہوی حدیث مبارک دے ضمن آیات دے ضمن دے وچ ہوں تے کچھ چند مثالیں نال تے دلائل نال تے حدیث رسول نال اے دسیندا بیٹھا بھی غیرت نکاح دا مقصد ہے حفاظت غیرت یہی مقصد ہے مرد کیتے عورتاں مر جاون دے عورت کیتے مرد مر جاون ہی گل اسلام پردہ رکھے سی بے دا گوشت دے دے اپنی دال نال نہ لڑے ہی گالو جنو بے پردگی ہے گھر میں تصادم ٹکراؤ والا کوڑے پیر بیٹھے نجومی توتے فال والے لڑائی دے تھی دے بدعملی تو او کیا جن وہ شیاں تیری ساس جیڑی ہے نا وہ تویز کی وہ پوی گڑا پانی سٹن دی جادے تو پٹرول ودا سٹیں دی انہیں کو پتہ لڑ سن دے کالا بکرا ہو سی توتے فال والے اللہ دی پناہ ہے جیڑی قوم رول ونجے انہیں دے مقدر توتے فال والے کولوں مل جیڑی قوم کو خدا آباد رکھے انہیں دا مقدر اللہ دے نہ ستارے کولے نہ توتے فال والے کولے لوح محفوظ دے لکھا ہوئے رسول کریم کو اللہ سے عطا کیتا ہے مات جو مری تھے گھر جو لڑائی تھی تھی وہ جب بدعملی کرے سے خوشحالی نہیں آ سکتی اللہ دے قانون نو کوئی نہیں توڑ سکتا تو بدعملی کرے سے رب تیرے اوتے ناراضگی کا اظہار کرے سی وہ جنہیں کو رب سزا دے وے انہیں کو توتے فال والے نہیں بچا سکتے بدعملی چھڑے سے خوشحالی اوسی توتے فال والے کول ونجن دی لوڑ نجومی کول ونجن دی لوڑ ایشو دیکھ روٹی نہیں لبدی پونے گڑا دے چٹے پوچھ والا کالے سر والا تے نیلے پنڈے والا بکرا کہنا اگلا تھی ویندا حیران مولا پیدا ہی نہیں کیتا لبھا کیتوں ولا آدم اے بکرا تانوں نہیں لبھنا صرف مرشد ویکھ دے نے پیسے 10,000 مرشد نوں دیو اگلے دن بکرا اے دا فرج مرشد دی نے کہا سی سر سلوٹ ہی گل ونجو اللہ دے نام نہ اجڑ نہ لٹی یا اللہ دی قسمیں دعوت کریں دی کہ اس امت رسول ہیں
تے ساری زندگی بدترین ہے، نہ عقل ہے، نہ تدبر ہے، نہ تفکر ہے، نہ شعور ہے. کیوں؟ اذا کان الغراب دلیل قوم سیہدیہم طریق الحالکین. عرب تو مقولہ ہے ودن جدو کان رہنما بنے سی تے ضرور کہیں کھڈے وچ ون سٹے سی. جے رسول دے پیچھے چل سے نعمت عشتا شانہ حسن، انگریز دے پیچھے چل سے ول پاتی دے بیٹھی والا روندا کیوں؟ اللہ دا بندہ ہون آ گیا نکاح دا طریقہ، شادی دا رسم، ان دے وچ حدیث پاک ہے کہ عورت بندہ شادی کریں دے عورت نال یا اون دے مال دی وجہ تو یا اون دے نسب دی وجہ تو یا اون دے حسن دی وجہ تو تے یا دین دی وجہ تو. فرمایا تساں دین دے پارسائی دیکھ دے نکاح کرائے. سبحان اللہ. یہ مومن کی تے حکم رسول ہے کہ نہیں؟ بے شک. ہن ساڈے معاشرے وچ رشتہ کیوں تھیندے؟ مال دولت حسن دی وجہ تو. ہی گالوں مال وچ ودھنا چاہندوں، دین وچ نہیں. حسن چ ودنا چاہوں، مصنوعی حسن اے میکا والا سامان لاونا پوندے ایویں نہ سہی. دولت تے نسب کہ جٹ دی دھی تے نئی نال نہ کرے. حدیث پاک چ تساں دین دیکھنے پارسائی کیوں؟ دنیا دا سامان فارضی عارضی ہے، دین دا سامان باقی ہے. دین کو اگو رکھا ہے حدیث رسول اسے کتاب دے وچ. ہن مال پرستی، دولت پرستی، حسن پرستی آ گئی ہے، دین پرستی ختم ہو گئی. یہی رسم آ گئی ہے، ہی دی وجہ تو دین دے پرہیزگاری دی کوئی قدر نہیں رہی. ہن سہی اس تو بعد آ گیا ایسے بجیں دے پیوں اساں ڈھول ڈھمکڑیاں تے جناب بینڈ تے باجے. ایک شادی تے میں گیوں تے لڑائی پے گئی، انہاں کہ سی کیوں لڑدے؟ میں کہ سی کیوں پہ لڑدے؟ نہ کہ میراثی نہیں چھڈن دیندا. ٹھیک ہے اساں کو برادری چوں کڈ چھوڑے سی. میں کہ سی مطلب ہے میراثی نہیں برادری ہے. تم میراثیں نہیں تھئی جو سنت رسول دی پیروی کرے تے برادری وچوں نکل بندے جے کافر دی اتباع کرے تے والا برادری وچ. میں کہندی والے برادری کہندی آپ چا دسو. مومن دی برادری تے سنت رسول نال بندی ہے، میراثیں نال نہیں بندی. ڈھول ڈھمکڑیاں کے ساز باز فلانا فلانا جہیز دی وجہ تو آکھے آگے. میں کہ سی لڑائی پے گیا کہ سی. میں کہ خیر آگے سی ان کو ٹی وی نہیں دتا تے نہ ڈھول چھڈن دتے نے، میں تے دھی نہیں دیندا. میں کہ این کرو نہیں کہا میں پڑھے نا. میں کہ کیا؟ میں کہ چھوڑ نہیں چھڈنی، ڈھول بھی چاہیے ٹی وی چاہیے. ملے کو آدھو بابا آؤ ایجاب قبول کرو. اچھا میں کہ ٹی وی کیوں دیتی؟ میں خدا ہدایت بخشی ایک ایک نال سونا لگ دے تے ٹی وی چن 1.25 لاکھ کوجے بھی سونے بھی اس کوجے دے نہیں اندر سارے چھٹے پھوکے اندر. تے میں کہ صحیح مت مری چی وسامنی یا اجاڑنی آگے وسامنے. میں کہ 1.25 لاکھ کیوں دیتی؟ ٹی وی بند کر دے. نام مرادہ ایک نکاح دیتی 1.25 لاکھ کیوں ودا دینی؟ کیوں ایک پورا نہیں؟ جی ٹی وی نہ لینو تد طلاق. مومنا مومن دا گھر خدا رسول کو ناراض کر کے نہیں وس سکدا. مومن دا گھر خدا رسول کو راضی کر دے وسی. مومن دی خوشی خدا رسول کو ناراض کر دے نہیں. ڈھول ڈھمکنے میراثی فلانے بینڈ باجے والے چھڈ کے وہ خدا رسول کو ناراض کیتی کھڑی. ہن شادی خانہ آبادی نہیں، ہن شادی خانہ بربادی بن ویسیا. 15ویں دی طلاق ہوندی ہے، او بھی جیل ٹبر پہ لڑدن لڑایا پہ تھیندن. وہ شیطان ڈوڈا لا کے وے اپنی بے ایمانی دا. ہن ڈوڈے کو چھڑے سو تے جان چھٹ سے. نبی دی شریعت دی پیروی کر جویں تیرے پیو ڈاڈے کو موت آ نکھڑے دی تیرے گھر بھی وسدے رہس. ایمانداری نسو دیہات ونجو نا تے کوٹھے نال نکے بنے کھڑے، دادی بیٹھے نال دادا بھی بیٹھے، نال نانی بیٹھے نال نانا بھی بیٹھے. وہ کیوں وسدے پیو؟ آگے سی کم جو وسن والا کیتا سے وسونا، اجڑن والا کرواں تے اجڑواں. گجرات کی میں دیکھ معلومات ایک بابا ملا 109 سال عمر، منہ رتا لال، ٹرتا پھردا. میں کیا باشیا کیا کھادی؟ برگر فارمی مرغا کے توبہ. میں کہ ڈالڈا ڈھیر کرنے کے توبہ توبہ. یہ سارے ہسپتال پن خدا تا بندہ انگریز دا سامان کٹھا چا کریو کھاون پیون والا بندر دے کھرلی والا کٹھا چا کر سارا ونڈا ایک سوکھے بندے کو چا کھوا بلا کو ہسپتال چ لئی ون. اگے جا کے صحیح انتظار کرو کفن دا. کیوں آ کے سی ان مت ماری نو کی فارمی مرغا کھا؟ ڈاکٹر خود آندے لے. میں کہ بابا جی یہ ترقی والا مرغا کھاوے تے ہر ٹیکے، یہ ترقی والا قانون دے تعلیم پڑھے دے والا دل ٹیکے.
ایک دل کو اٹے کے غیرت ایمان کو اٹے کے ہندی کہنا میرا سائیں تھی ویندی ہے نا ابا تے ہن میرا سائیں میں کہ وہ ایک پاسوں بیمار بندہ چ رکھو تے دیسی سامان رکھو دیسی ککڑ دہی لسی مکھن تے گھیو ہن کو کھواؤ اگلی بار پہلوان بچہ بیٹھا اسی یہ تھی دے کہنا ہن کہیں کو پا گھیو ڈالڈا کھوے سو پہلوان بن سی یا مرسی تے دیسی گھیو کھواؤ وہ پہلوان دیسی چیزیں نال بن دین ولایتی نال دے پیپشا بن دین پوچھو تو کیا چودھری صاحب جا رہے تھے بس چلتے چلتے گر پڑے میں کہا جناب اندر مرغی نے پر پھلائن ترقی والی شور کیتے ہی گل سٹ چوڑے تھی اللہ دا بندہ انگریز دے غذا صحت مند بندے کو دے میں تے بیمار تھی ویندا ہے تے انگریز دی قانون جس معاشرے وچ ہوے او معاشرہ تباہ تھی ویندا ہے تے انگریز دی تعلیم جس قوم وچ ہوے انہاں دا فکر و عمل دا نظام تباہ تھی ویندا جنہیں دے کھانے بیمار کرنے نے انہاں دے قانون کیا کرے سی اللہ اکبر اللہ اکبر میں کہ بابا خیر ہے میں کہ ابا ہن سنی ذرا غیرت دی گل وی او بابے کو میں کہ بابا کیوں اتنی شوق ہے کہ پتر میری شادی تھی ہے 15 سال تو بعد میں کو پتہ لگا جو شوہر کہیں کو آدن دے عورت کہیں کو آدن اللہ حالی تک بابا زندہ ہے بابا حالی زندہ 110 سال عمر منہ دے رتانجن کریم دی دے تھوڑی سٹیل میں کریم دی ہوں تو مولوی کریم لا دین سٹیل میں نہ کہ نور پیا چمکے میں کہتی یہ نور نہیں ہے کریم دا فائد ہے ہوں میرا صحیح ہو بابا میں کہ بابا 15 سال تو بعد کیویں اگر تڈو شادہ نکاح تھیا نا تے میری گھر والی کوٹھے چ وڑے تے میں نکل ونجا میں بنا تے او نکل ونجے شاہ کو پتہ نہ ہوے شوہر بیوی آدھے کہیں کو 15 سال تو بعد پتہ لگا جب بات سوچ برف ویلے بن دیے جلے ڈھک بند رہے کھلے ڈھک دے فرجیں تے برفی نہیں بندا تے جدوں ہوے نا نیرو اشارے کو سمجھی جدوں مکان دے نیرو سٹیں دے کنکریٹ بن دے چھلو بھی ٹکراویں تے نہیں ڈھاندیاں تے جتھا 16 ایک دا مثالہ ہوے ہن پوچھو کی حضرت صاحب تبیز میں کہ کیوں کہ بابے جرمن ہے سینٹر کے پاس جانا ہے ابا نہ فصل بچی نہ نسل بچی آئی مقام تے ہی رومن دے ماتم دا پر جدوں ضمیر مر ونجے نا کون روے پانی ہوے تے نکلے دل وچ غیرت ہوے تے اکھی تو پانی نکل دے جدوں دل تے پانی سوک ونجے اکھی وچوں کیویں ہاتھوں نکلے نسل کو فصل کو سنڈی کھا گئی نسل کو پولیو دے قطرے دے ٹی وی کھا گئی رل گئی رسول کریم دے در تو ہٹ کے دشمن دے اعتبار کرتے مک گئی ہی گل سارے نبی پاک فرمایا بلکہ حضرت عبداللہ بن مسعود دا قول ہے فرمایا جتھا عورت ایک دفعہ بیٹھی ہوئے نا میں جے تک جا ٹھڈی نہ تھی سی میں کائنا باساں ابا یہ جتنی تے کو اصلی ماحول بازاری سکولی نقلی ماحول ریڈیو تلا کے کیبل تک ملیا پہ شالا بھڑکیلا دے جوشیلا ہے بھڑکیلا دے جوشیلا ہے ہی گالوں دوہیں پاسوں کھاتے موک گئن نسل کشی بھی تھی گئی دے فصل کشی بھی ابا ایک ڈھول ڈھمکنے شادیں دے اے نہ کر شریعت نہ جائز تے حرام ہے نہیں حرام کام کرے سے برادری راضی تھی سی خدا ناراض تھی سی تے ول آپ سوچ موت دے ویڑے کون وڑ دے برادری وڑ دی ہے قبر وچ وینن نیڑے نہ حشر تے نہ اگوں کہیں تیرے نیڑے نہیں رہونا اے جڑی برادری بندے کو راضی کرے دی تے سامان گھن دین ویچ تے سامان گھنن دی وہ اللہ دا بندہ جدو اسرائیل تیرے مہمان تھی سن موت دا پیغام منے سن ہوں ویلے سامان جیندی خاطر دین مکئی کھڑی نہ فریج ٹر دین دیے تے نہ الماری آن دے افسوس کریں دی وے یار ساڈے کیتے وجہ محنتاں وی جدائی دا ڈیے الوداع دا موقع آیا پہ اج دے ویندا پہ چھوڑ دے نہ جتھا سامان ہے اوتھے ہی رہ ویندے جڑے بنجے دی خاطر اولاد ٹبر خاندان برادری دی خاطر ریڈیو کیبل تار رکھی انگریز دے وفادار بنی اج وہ برادری دو رنا مرد رنا دروازے تک روندن بندے قبر تک ویندن اندر کوئی نہیں وڑدا ویندے کوئی بھی نہیں ویندا صرف کلا ہو سے
تے ہن خدا دے یا تیری ذات دے یا رسول کریم دی ذات ہو شا من ربوں کا من دینوں کا من نبیوں کا ترائے سوال نہیں تے ہنے دا جواب دنیا تو لین آیا مومن تے والے جواب پکا گھن جواب ہر پاسے جدوں تیرے کولو پوچھا ویسی من ربوں کا میرا رب اللہ ہے اے نہ کہ پڑھاں گے کیویں تے کھاواں گے کیویں اللہ دا بندہ سکول والا روٹی کھسیے دتی نہیں اللہ سہی دے دے ولیاں دے صدقے میرے داتا کریم لجپال لاہور ون سارے دے ہر شے بند تھی ویندے ہوٹل بھی بند تھی ویندے مہمان خانے بھی بند تھی ویندے رات تک میرے داتا دا دروازہ کھلا رہ ویندے تو دے آدھی قرآن پڑھے سو بھک مرے سو 10,000 داتا ہون بھی پلیندا پے اللہ دا بندہ تے میرا سیاں دین ایمان غیرت دا نام اسلام ہے جے غیرت نہیں دے کچھ بھی نہیں بے ایمان بے غیرت بے ادب دی کوئی شے قبول نہیں مومن تے غیرت دی ادب والے دی ہر شے قبول ہے اللہ دا بندہ ہی گل ہوں ڈھول بین باجے فلانے فلانے یہ نہ کر بچ ہی تو یہ جتنی انگریز کفر دا نظام ساڈے کو لایا کھڑے تعلیم قانون تہذیب برادری دے بت دے ساکو ہی دی پوجا کروائیے سی ہی دے ساکو مروا دیتے برادری دی پوجا نہ کرا شریعت رسول دی اطاعت کیتی کر تینو برادری آکھے نا کہ نہ اسا تیرا جنازہ چیسوں تے نہ تیرا نہ رشتہ کرے سوں وہ آکھو میں کو مویا جنازہ میرا جنازہ نہ پڑا ہے وہ جنو نبی نال یاری لا دے تیرا جنازہ بھامے روڑی دے سٹ کھتے سن فرشتے آن پڑھے سن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو دین تے غیرت تے مر نہ تیرا جنازہ پڑھاویں ایویں تے کو سٹ گھتن اللہ دی قسم بلا بھی جنت وچ ویسے پیا جب برادری دے مذہب تے مر گئی ہوتا خدا کو چھوڑنے میں بھاویں کعبے وچ بھی ونج پوری سے نا جزا نہ پیسے اصل ایمان تے غیرت دے ادا بھئی میرا سیاں شادی دا موضوع دے بڑا سکا تے بڑا خشک لیکن شریعت نال تے مثال نال میں کو تر کر کے تو آکو دتے نہیں ایسا ہی لیکن گاہ لے ہے کہ عورت ہی واسطے ہے عورت تو اساں وڈی عمدہ نسل گھنے اے وڈی قابل قدر شاہ ہے وڈی قیمتی ہے وڈی عزت والی شاہ ہے وڈی محبت والی شاہ ہے اللہ سے ان کو مرد کیتے بنائے ان دی عزت احترام کر ان دی خدمت کیتی کر ٹھڈی شدتی شاہ ان دی برداشت کیتی کر لیکن بے غیرتی تے کو کھلا جو چاہ دے مارے برداشت کر ونی لیکن جب برقع لاوے برداشت نہ کرے اللہ اکبر کھلا برداشت کرے سے صبر بنوے سی برقع برداشت کرے سے بے غیرت بنوے سے صبر نال فضیلت بے غیرتی نال رذیلت میرا سیاں گال ہی تے بہویں 500 سال انگریز سوچیندا رہ گئے امت کو ہی مقام تک پہنچاون کیتے 300 سال عمل کیتے سی 800 سال دی لٹی امت ہے میں کیویں نے کو 2 گھنٹے وچ سیدھا کرا لیکن بزرگ فرمیندے ایمان غیرت ہوے تے دل میں 1 سیکنڈ وچ بندہ سیدھا تے ویندے اللہ سی توبہ استغفار دا دروازہ کھول دے رکھے جے کافر 800 سال تے کو اجاڑے سی نا تے اللہ دی قسم نبی سی تے کو 1 منٹ چ بات کر سکدن لیکن ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کسے کوئی راہ رو منزل ہی نہیں اللہ دا بندہ دعا ہے اللہ تبارک و تعالی اچھا سب کو ایمان غیرت اور ادب والی زندگی نصیب اپنے رنے کو لکاون دی توفیق بخشے بے کو نہ دیکھن دی توفیق عطا فرمائے ایمان غیرت اور ادب والی زندگی استاد فرماوے ساڈے بادشاہیں کو مولویوں کو پیریں کو عوامے کو یہ نہ میرا صحیح چارے پورے بنسوں دے گہل بنسی یہ نہ صحیح پیر پنچر ملا پنچر حاکم پنچر عوام پنچر چارے ویل گڈی دے پنچر من پیچھے دھکا سٹارٹ ہوندی ہے ہن حالات بیان کروا دین مولوی صاحب دعا میں کہ دوا نال غصہ ہے دعا منگو دوا میں کہ شریعت کرنی پوسی دعا ہی منگنی پوسی دوے پاسوں ٹرنا پوسی دین دعا کیتے رکھی کھڑن میں کہ دین حلوا پوڑی جو منہ وچ لگاونا پوسی ہاں اے کنڈے دی سیج ہے نبی عقل کل حیا کل امام الکل فل کل مختار کل رسول جدو دین پیش کیتے نے نا برادری جنہیں صادق امین آکھے پتھر مارے نے کنڈے دی سیج ہے نبی عقل کل حیا کل امام الکل فل کل مختار کل رسول جدو دین پیش کیتے نے نا برادری جنہیں صادق امین آکھے پتھر مارے نے کنڈے بچھائے نے کھو کھٹے نے ہجرتاں کروائے نے کھانے پینے بند کیتے نے
یہ دے رحمت للعالمین نبی نال ہویا برادری کیتے حق دے راہ دے تے جدو تے کو پتہ لگے جو میں ربی دے راہ دے ویندا پیاں سمجھی لے برادری ایویں کری سمجھی رسول دے راہ دے آ گیا رسول دے راہ دے وہ رحمت للعالمین نبی حق بیان کیتے سی تے برادری پتھر مارے جدو تو دین دے اسے پتھر ضرور وجسن پتھر کیوں وجدن تو گھڑا گھندی کھڑکا دے گھندی تے مولا جنو بندہ قبول کریں گے کو کھڑکیں گے دور دشمنے تو پتھر مرویں دے جے ٹوٹ پیا دے کچا ہے جے پکا رہا دے بل پکا ہے اللہ دا بندہ دنیا دے پارٹیاں کفر دے نظام دے پجاری ہیں جے تک ہنا وچ بندہ نہ کٹی جے دے خدا نہیں لین دیا تے جے خدا دے راہ وچ جے تک کٹی چے نہ عہدہ نہیں ملدا یہ ایویں نہ کہ عشق معاشا سے عاشق بھی ایسے جھنٹی بھی ایسے کیوں آگے ملا دی جھنڈی آتے چھے جھنڈی نال عشق نہیں اندے عشق پوچھ نہیں دے حسین کربلا تو پوچھ 72 دیتے نے آپ کو دیتے نے ولا فخر نال اکریچ نہیں کھڑے ربنا تقبل منا انک انت السمیع العلیم اتھے سب کچھ دے دے آج جی کرنی پوندی ہے اکریچ نہ نہیں پوندا سندے دو نمازاں پڑھ دے مسجد تے پیچھے دے دوں کہ جبریل تے نہیں آیا کھڑا اللہ دا بندہ عشق ایڈی شوقی شے نہیں تے نہ جنت ایڈی شوقی شے ہے وشا کو تے ٹاؤن سوسائٹی نہیں بنان دیندے ادن سے کارڈ دکھاؤ وہ ٹاؤن سوسائٹی دے کارڈ تو بغیر نہیں بنان دیندے اللہ دا بندہ جنت وچ نبی دی شریعت تے شناخت تو بغیر نہ بنان دے سنی ابا ہن تقابل تھیندا پہ کلے ہوں ہانا ولا بھی کئی بی گال ہے ایک نفس دی وجہ تو مخالفت شرع ایک کفر دے مقابلے وچ مخالفت شرع نفس دی شرع تو کرے سے گناہگار بن سے کفر دے مقابلے شریعت دی مخالفت کر سے کافر بنوے سے ہن عالم کفر دی تعلیم تہذیب قانون معاشرت اے مقابلے ہی کھڑی ہے ہن جڑے ویلے رسول کریم کو ہن دے مقابلے پوجا کرے سے ہن کافر دے مرتد بنوے سے ہن مومن نہ رہ سے اتباع نفس ہر گمراہی اور حرام ہے اتباع کفر کفر ہے ہن کفار دا مقابلہ نبی دی شریعت دے نال ہن تہذیب معاشرت دا مقابلہ رسول کریم دی شریعت دے نال ہن ذرا سوچ کے قدم اٹھاویں ہن ایویں نہ پیروی کرنی تہذیب دی ترقی دی تمدن دے معاشرت دی او جانوریں تو بدتر رہی اے فرشتے تو آلائی اے فرشتے تو آلائی عورت او نہیں جن دے دل وچ 100 دی شک ہوے عورت او ہے جن دے وچ ایک دی ایک دیکھو اللہ دا بندہ خیال کر دنیا دکھیں دی جاہی پہچان دی جاہی عیاشی دی جہانی تفکر دا جہان ہے اللہ سے آدم کو جنت فرمایا آدمہ خیال کرا ہے شیطان دشمن ہے درخت دے نیڑے نہ ونی ان دے مشورے دی بھی عمل نہ کرنی ورنہ جنت چوں نکل ویسو وہ ابا پیغمبر جنت شیطان دے مشورے دے بھول دے چل کھڑے تے جنت چوں باہر آ گئی ہے اولاد کفر دے قانون تہذیب سکول جمہوریت دے وچ رل دے تے اڈھی گئی کھڑی ہے تے ولا وی جنت وچ ودے ویندو خیال کر میرا سیاں ہن تے کوئی ایک مثال سناواں تے گل مکاواں ایک بندہ جنگل چوں لنگدا سارے حالات دے مطابق مثال ہے ایک بندہ جنگل چوں لنگدا کتی رکھ دی کتی رکھی حفاظت کیتے بھی متا کوئی پائے ونجے ویندا پیا دے کھبے پاسے ڈھول دی آواز سنی کتی دے کتی اڈہیں بھج گئی جدوں ڈھول ڈٹھو دے تلے بوٹاں چھوٹاں پیان تے ہوں کہ مولا دا نا جی تے ڈھول ہوے تے گوشت ہوندا مولوی دے نام مراد میں کو چھچڑے نے رکھی کھڑا دے دے روسٹ ہیں ہن مولوی شودا ویندا پے تے او کتی ایڈو ڈھول دی آواز آوے کتی اڈہیں شادے دے کڑا کھان مولوی تنگ ہوا کہ نام مراد رکھیا میں ہیں بھجے اڈے کھڑیے کیا کر رہے دے نال اخیر تنگ آ گیا ہوں کیا کیتا ہوں ڈھول والے سجے ایک کو دریا تو پار بلھایوس ایک کو اروار بلھایوس ان کو آکھے شابس کھڑکا ڈھول جدو ڈھول کھڑکاوے کتی وچوں لنگ دے اڈہیں ونجے بھی بوٹا پیا ہو سکتا
جدوں نہیں گئی این پچھلے کو آگے شاباش تو کھڑکا تو چپ کر وہ والی نہیں آوے ای میں اندھی ویندی ترقی کریں دی کدی اون پارٹی کدی ای پارٹی ویندی ویندی بوڈ مری کیا تھئی ابا انگریز ڈھول والے بلہن سیاسی مذہبی پیشوا ہوں آدھر تو چپ کر اے نواں آ گئی آدھر کوٹ ڈھول اسا روٹی کپڑا مکان ہی نہیں مل سی اندھے کول ویندو ای کو کھڑکاون شروع کرے کیا وہ ہمارے پاس ہو پاکستان ہم بچائیں گے او صحیح نہیں جلو او اندھے ویندے اتھائی زندگی ابا خدا دا خوف کر ڈھول والے دے پیچھے نہ ون ہر جا دے ڈھول نال گوشت نہیں ملدے پیچھے ڈھول نال وڈے راز پے ہوندے ہی گل ڈھول والے دے پیچھے ون نہ رس رسول کریم دے بول والے دے پیچھے ون انہیں کو دیکھ گیدی وہ کھوتی جو ایک دفعہ لنگ پوے راہ تو تلے کو پوے اگلی وار جلے اڑھی ویندی ہے نا ہولے لنگ دی مت ڈھائے پوا تے ساکو 65 سال تھی گئے نہیں ڈھی ویندے وہ گنا کھڑے چوسیں دو میں راس دے نکل گئی ہے بانداری سوار چھوڑنے دے چوسے گنے کو اچھا ہوں کو کھڑے چوسیں دو مت مریض کی حدیث پاک ہے لا یلدغ المومن من جوہر واحد مرتين کہ مومن نہیں ڈنگیندا ایک سوراخ تو دو دفعہ تے ساکو 60 سال تھی گئے ڈنگیندے ایندا مطلب ہے ایمان تے نور کوئی نہیں رہا ابا سیاں یہ کیا تاں پیشوا یہ جڑوں آ گئے تباہ تھی ویسے یہ تعلیم قانون تہذیب تو چھٹکارا پا اپنا منہ ورخ ولا نبی کریم دی شریعت دے تعلیم وال واپس کر یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی یہ چراغ جلسنی ہنائے والا اس نے انہوں کچھ نہیں ملنا ایک کواریا کٹین تے کٹے آلین نہ بال دے سن نہ لسی باہمیں لاکھ دعا ہے باہن گننا مشین ہے جو گننا دیو تو اندر رہو دے کٹنی ہے تو ساکو مرشدہ دعا مانگ میری رہو نہ نکلے نکلی نہیں پئی تیر دی نکلی پہ مرید دی کیوں نہ نکل سی اب آئے انگریز دا نظام جڑا ہے نا گننا مشین ہے آئی پئی ویچ کدے ویندی رہو دے نکلی کھڑی ہے کدو تھوگ پہ دوں تو ویلا تھی نہ ویندی کما والے ویلے تھی نہ ویندے نکم میں رج دے ویندے یہ کوئی تھی انہیں دعا ہے اللہ سے ایمان اور غیرت والی زندگی نصیب فرماوے دلیں دے سنگ تو نجات عطا فرماوے آخر دعوانا الحمدللہ